ایہنوں کی ہو گیا؟ اچھا، میں کہیا ایہنوں پتا نہیں کی ہو گیا۔ جی دوستو، پچھلا ولاگ تسی ویکھیا جناب، پہنچے، ظاہری گل اے شادی ہوندی اے، اوتھے شادیاں دی ماشاءاللہ۔ حکمت بھائی نے ساڈے نال بڑی محبت کیتی، خوش و راضی اے۔ میں کہنا نا پنجابی چوک ساڈی فیملی اے تے میرا وی بھرا دی شادی جناب اسی پہنچے۔ بہت مہربانی احسان بھائی اینڈ زین العابدین بھائی۔ فرق دے۔ فرق دے۔ زین العابدین وی لے آندے یار، کوئی مسئلہ۔ زین العابدین ادھر آؤ، ساتھ آؤ، ساتھ آؤ۔ ماشاءاللہ جی، ٹھیک اے جی، راضی خوش ہو جناب؟ میرا تکلف بڑا کیتا۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں اے، ساریاں چیزاں نال نال ہی آ۔ جے اسی آ گئے آں تے ساڈی محبت وی قبول کرو۔ کوئی رولا۔ باقی میں گل کہنا نا، پنجابی شوق والے ساری ساڈی فیملی اے۔ ہاں، بالکل جی۔ ساڈے بھرا دا ویاہ تے اسی پہنچی گئے نا، ٹائم تے پہنچ گئے بھائی؟ جی، بالکل۔ مزہ آیا نا؟ ٹائم توں پہلاں پہنچ گئے۔ ہاں جی، ہن سانوں اجازت دیو میرا ویر۔ اللہ پاک تہانوں ڈھیراں خوشیاں دیوے۔ ساڈے ویر وی تہاڈے واسطے انشاءاللہ دعا ضرور کرن گے جناب، ٹھیک اے؟ نکلے جان صاحب فیر۔ اوکے دوستو، ویر واسطے دعا لازمی کریو، اللہ پاک اوہنوں ڈھیروں خوشیاں دیوے۔ لو جی، کل اسی گئے سیگے منڈی، تے اج منڈیوں جناب عالیہ تے کتا آیا جی، تے شکار وی لگا تے لڑدا وی آ۔ میں بھائی دا اوہدا ڈگی چ رکھیا، میں کہیا ایتھے رش کھچدا بڑا، زور بڑا ماردا، میں کتے جھٹکے جھٹکے ماردا نا۔ حویلی جا کے لاہنے، اوتھے جا کے ویکھدے آں، تے اوتھے جا کے تہانوں وکھاؤنے آں۔ چلیں؟ چلیں، سونا نہیں اے بچہ؟ ٹھیک اے۔ ہن بکری لیے پٹھے لین لگے آں جی، ٹھیک ہے۔ اے آپ کو نیند کیوں اتنی آ جاتی ہے گاڑی میں بیٹھ کے؟ گاڑی میں نشہ ہے کیا؟ اے سی چلا دوں، پھر کیا کرو گے؟ اگر اے سی چلا دو تو صحیح۔ تو صحیح ہے، پھر اڑ جاؤ گے؟ نہیں، نہیں، اگے رکھیو، اگے۔ لے لئے نیں جی بکری واسطے پٹھے تے ہن چلیے، اللہ خیر کرے، سدھے ڈیرے تے۔ تے ڈیرے تے جا کے اک نواں سرپرائز آ، اوہ تہانوں میں وکھاؤنا، اللہ خیر کرے۔ ٹھیک ہے جی، آپ کو بھی دکھانا ہے نا؟ ہاں جی۔ میں تے آیا جی پٹھے پُٹھے لے کے۔ ہاں جی، السلام علیکم، کی حال اے سارے ویراں دا؟ جناب، پٹھے شٹھے لے کے جناب جدوں ڈیرے تے پہنچیا تے میں تے روٹین روزمرہ دے حساب نال تہانوں پتا ڈاگ لے کے اوتھے پہنچیا، تہانوں وی دکھاؤنا جیہڑا بنھیا ہویا۔ بہرحال جیہڑی سانوں گڈ نیوز ملی، اوہ اخیر ہی ہو گئی ماشاءاللہ۔ باقی تہاڈے ابو نوں پچھدے، تسی ایتھے سی جیہنے بچہ دتا ایہنے؟ ہاں جی۔ ہاں جی، تہانوں لگا نہیں کہ دوسرا وی دؤ گی؟ نہیں۔ اک ہی اے؟ اک ہی۔ دے دیندی اے کوئی دن بعد کہ نہیں؟ دیہاڑی بعد وی دے دیندی اے دوسرا بچہ کہ نہیں؟ اک بچہ ہی سیگا؟ چلو ماشاءاللہ۔ آپے ددھ پیندا سی چھوٹا؟ ہاں۔ پیدا صحیح سلامت سی، تندرست سیگا ماشاءاللہ۔ اک واری میں پلایا بس، باقی آپے پین لگے۔ چلو ماشاءاللہ، ہن میں وی آ کے چھڈیا سیگا ٹوکرے تھلے، بھائی ابو نے تاڑیا سیگا۔ کہندے کہ کاں شاں جیہڑے ایہدے دوالے ہوندے آ، ایہنوں مارن دی کوشش کردے سیگے، کیونکہ کل تازہ تازہ پیدا ہویا سیگا، فیر احتیاطاً نال ٹوکرے تھلے تاڑیا ہویا سیگا۔ تے ماشاءاللہ ہن میں چھڈیا، ویکھیو ددھ پیندا، اگے پی رہیا سی نا ددھ، تے اوہ ہن تاں کھیڈن لگا ہویا جی ماشاءاللہ۔ تاڑدا پنجرے چ۔ اوئے، چل وی جوان، تینوں بند کر دئیے ماشاءاللہ۔ ہاں ہاں، اج دیکھو ماشاءاللہ، ٹھیک اے۔ اج ہتھ چ چکیا جے، کل نوں سانوں سنگھاں تے چکے گا۔ اللہ خیر کرے، تندرستی زندگی۔ اوہ بکری نوں وقت پے گیا تے آہ دیکھو، اوہنوں کنا پتا کہ میرے بچیاں نوں کتے دور لے کے چلاں۔ ایتھے ایہدے سامنے ایہنوں بند کردے آں نا، تاکہ، اچھا، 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 ایتھے تیرے سامنے ہی آ، دیکھ۔ سویرے میں کڈھیا۔ لو جی، ٹوکری رکھ دو۔ ہاں جی۔ باہر نس گئی، اندر نہیں کھلوتی۔ ایہدا کر کے، بچے دا کر کے، تے ہور ظاہری گل آ، فیر ماں جے ہوئی فیر۔ ماں چھوٹی جیہی، ہلے ویکھو نا، ماں وی چھوٹی جیہی اے تے دوستو، تے بچہ وی بالکل ماشاءاللہ چھوٹا جیہا، پر اک اللہ دا شکر اے، ہے تندرست آ، ددھ شدھ پیندا۔ اور سب توں وڈی گل آ کہ بڑے اچھے موسم تے ایہنے بچہ دتا، ٹھنڈ کافی گھٹ گئی اے۔ ویکھو ہن دھپ آ نا، دھپے اپنا ایہنوں سکون ہوئے گا، شام نوں ٹائمو ٹائم ایہنوں اندر کر دیاں گے۔ تے بکری دی ماشاءاللہ سیوا سووا پوری کیتی، کہندے کل ددھ گھیو شیو دتا، چنے شنے وی لیاندے آ۔ ہن میں وی کھلا کے ہٹیا تھوڑے جیہے، تے تھوڑے تھوڑے دینے، زیادہ نہیں، تاکہ ایہدا پیٹ شیٹ نہ خراب ہو جائے۔ تے باقی ماشاءاللہ شکر اللہ دا کہ تندرست آ، پٹھے شٹھے کھا رہی صحیح۔ لو جی، ماشاءاللہ تے ماشاءاللہ جی، سانوں تاں بڑا سوہنا ملیا جی سرپرائز، تے نالے میرے ویراں نوں وی جناب۔ تے اوہ نکڑو ای آ ماشاءاللہ، ویکھو ددھ پی رہیا جی بھائی۔ تے ہیگا وی لیلا آ، ٹھیک آ، یعنی میل آ۔ ماشاءاللہ ہے بڑا چھوٹا جیہا، میں کہیا جڈی کو بکری اے، بچہ وی تے اوڈا کو ہونا ماشاءاللہ۔ تے بڑی خوشی ہوئی، یقین کرو سانوں بڑا سرپرائز ملیا کہ کل اسی گئے آں اپنا شادی تے، تے پچھوں بھائی دی بکری نے بچہ دے دتا۔ ہن ابو نے مینوں دسیا سی، کہندے کہ نا کوئی سرپرائز آ حویلی۔ تے جدوں آ کے میں ویکھیا تے بھائی ٹوکرے تھلے تاڑیا سی۔ میں ہن کم شم کر کے تے میں کہیا چلو دوستاں نوں سرپرائز دکھاواں۔ تے اچانک ہی پتا نہیں لگا کدوں، حالانکہ تہانوں پچھلی ویڈیو چ دسیا سیگا کہ بکری انشاءاللہ جلد جلد سانوں بچہ دے گی، بہرحال ایہہ نہیں سی پتا کہ اینی جلدی بکری کر جائے گی۔ لو جی ماشاءاللہ، تے میرے پچھے پچھے آ رہیا، اوہنوں پتا لگ گیا میرا بھئی۔ دیکھو اوہ تے میرے پچھے پچھے آ رہیا۔ تیری ماں، ادھر آ اوئے۔ ایدھر آ تیری ماں۔ آ جا، آ جا، ہاں، چل، چل، چل آ۔ پتہ لگ گیا ماشاءاللہ، ویکھو جی، پتہ لگ گیا ایہنوں۔ ایہہ دیکھدے ہن آپاں ددھ پیندا جا کے کہ نہیں۔ لے وی لبھ لیا، چوری نوں لبھ لیا ای۔ بڑے آرام نال جا کے ماشاءاللہ ویکھو ددھ پین لگ پیا جی۔ ہن ایہنوں آہرے لائیے تے تہانوں اک ہور گڈ نیوز آ، اوہ وی تہانوں دکھائیے جناب۔ ہن ایہنوں کی ہو گیا؟ اچھا، میں کہیا ایہنوں پتہ نہیں کی ہو گیا، بھونکن لگا سیگا۔ ایہنوں احتیاطاً رسی پائی ہوئی سی بھائی اوہناں نے، تے میں احتیاطاً ایہنوں سنگلی وی پائی اے تاکہ دو ہو جان، کتے کھل ای نہ جائے۔ ماشاءاللہ ڈاگ وی بڑا ہیوی آ، لڑدا وی آ تے شکار وی بڑا لگا ہویا۔ باہرلے شکار وی لگا تے پرلے پاسوں پاٹا وی ہویا شکار تے۔ ایدھرلی سائیڈ تے آہ دیکھو نا، ہے شکار تے زخم وی آ، بڑا ہیوی۔ اس کر کے بھائی ایہنوں میں دو رسے پائے، میں کتے کھل کے کوئی نقصان وغیرہ نہ کر دے کتے۔ ریگنور وی اللہ دا شکر اے کہ اگے نالوں کچھ بہتر لگ رہیا جے۔ ریگنور بڑا لگیا تے فریش نہیں ہیگا ہے۔ کل ایہنوں گولیاں نہیں کسے نے دتیاں ہونیاں، کیونکہ میں چلا گیا سی باہر۔ ڈاگ دی آواز سن کے بڑا ڈردا جے، اٹریکٹ ہوندا اوہناں دی آوازاں، شور سن کے نا۔ پزل پزل جیہا، تھوڑا پریشان پریشان جیہا آ۔ باقی کوئی نہیں، اللہ خیر کرے گا، آہستہ آہستہ ہو جائے گا سیٹ۔ تے ماشاءاللہ اگے نالوں کافی بہتر آ۔ کم شم میں آ کے جناب 10 منٹ لائے، سارے کیج کوج دی نا صفائی سفائی کر کے آ، دھو شو کے این یس میں کم نبیڑ دتا۔ تے جگنو دا وی، ہاں جگنو، جگنو دا وی لت تے ذرا اوداں زخم زخم ٹھیک اے۔ ذرا جیہڑی پچھے لت پھڑی سی اوہ دکھدی اے، پیر دکھدے نیں۔ کوئی نہیں، اللہ خیر کرے گا، آہستہ آہستہ ہو جائے گا سیٹ۔ تے ہن تھوڑا جیہا سیٹ ہوئے گا تے فیر اک ادھی تپنی دیواں گے۔ کہانی جی ہن ساریاں آساں تہاڈے تے، ہن دیکھ لو، دل نہ توڑ دئیے ساڈا کتے۔ ہاں ہاں، لتاں چک کے سانوں گھوڑی بن کے نہ دکھا، تیرے تے سانوں بڑی امید آ، ٹھیک آ؟ ٹھیک آ، ساڈے ہن امیداں تے پانی نہ پھیریں۔ تے باقی ہونا تے اوہی آ جو رب دے وس آ، ایہدے وس وچاری دے کچھ نہیں وس، اوہناں شغل میلہ لگا سی تاکہ تھوڑا جیہا اوہدا وی دل لگی ہو جاوے اوہدی۔ تے باقی دوست کہندے نیں، "ارسلان بھائی، آپ ڈاگ نہیں دکھاتے۔" یار، مختلف ولاگ چ مختلف شیواں وکھائی دیاں، اک ولاگ چ ساریاں شیواں وکھان لگا تے ادھے گھنٹے دا ولاگ بن جے، پر ادھے گھنٹے دا ولاگ وڈے لوک انٹرسٹ لے کے ویکھدے نہیں ہیگے۔ 12، 14، 15 منٹ دا ولاگ دوست دیکھ لیندے۔ اک گڈ نیوز ہور آ، ماشاءاللہ ویکھو جیہڑا لیا کے لایا شہتوت جیہڑا، اللہ نے چاہیا تے ایہہ وی جناب سارا ماشاءاللہ ہرا ہو گیا جے۔ تے ہن دسو ایتھے کہ پودے کیہڑے لائیے؟ میرا ارادہ کہ ایہناں دے اگے ویلاں لا دئیے، ویلاں لا کے اپر چڑھ کے ایہناں دی چھاں کر دین، تھلے جالیاں لا دئیے، جالیاں تھلے آٹومیٹک ای چھاں ہو جانی اے، کوئی سانوں چھتاں پان دی ضرورت وی نہیں بننی۔ اوہ نظام بنا لئیے کہ کونوں دے بوٹے لا لئیے۔ عدنان بھائی کہندے کونوں دے بوٹے لا لو، میں کہیا چلو مشورہ کر لیندے آں۔ ہو سکدا کسے دوست نوں گارڈننگ دا شوق ہووے، اوہنوں پتہ ہووے۔ میری صلاح ایتھے تے ورلے ورلیاں ویلاں لائیے، انگوراں دیاں یا کسے وی چیز دیاں ایسیاں ویلاں جیہڑیاں صرف سانوں چھاں دین بس۔ اپر ایہدے جالی لا دیاں گے، جالی تے چڑھ جان گیاں، اوہناں نے عین پوری چھتری بنا دینی ہیگی، اوہ فیر ٹھنڈی چھاں ہو جائے گی۔ دسو ہن کونوں دے بوٹے لائیے یا فیر ایتھے ویلاں لائیے؟ تے ایس سائیڈ تے میرا ارادہ وا کیج بنان دا، تے عدنان بھائی کہندے سی درخت لا لئیے۔ میں کہیا نہیں یار، درخت نہیں لانے، درخت ایتھے دیکھدے اک دو تن جیہڑے نا کوئی روٹین چ لانے آں، کیونکہ ہلے ذہن ہور اگے توں اگے کچھ انشاءاللہ نیا کرن دا وا۔ اس کر کے اج درخت لا لاں گے، کل نوں توڑاں گے، فیر دل دکھے گا۔ لو جی ویرو، ہن دبئی والے دی واری وی آ گئی، ٹھیک آ۔ ہن دبئی والا وی چھڈ دتا، ایہدا ناں ای رکھ دتا میں دبئی والا۔ تے بھائی وی ویکھدے ہونے تے ہسدے ہونے کہ ارسلان بھائی دا نام کی رکھ تا؟ ایہدا میں ناں رکھ دتا دبئی والا۔ اگے دوسرے چھڈے ہوئے سیگے، اوہ ہلے مرغیاں اندر نہیں کیتیاں، مرغیاں اندر کر دتا وا۔ تے میں ہن مرغیاں وی لگا اندر کرن، کیونکہ مرغیاں وی آپس چ لڑدیاں نیں۔ تے ایہہ ذرا جھٹ پھر تر لوے نا۔ ہاں ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ ہن جھٹ ایہہ پھر لے گا تے فیر جیہڑا وا بلیک اندرلا جیہڑا، اوہنوں چھڈاں گے واری واری۔ ایہہ وی بڑا مشکل کم آ جی، اک نوں بند کرو، دوسرے نوں چھڈو تے فیر جا کے اپنا ایہہ شوق ہوندا جے اصیلاں دا۔ لو جی، اعلان ہو رہیا جے کہ جیہڑا وی نیانا گڈے چڑھاؤندا یا گولیاں چلاؤندا یا آتشبازی کردا پھڑیا گیا، اوہدے خلاف قانونی کارروائی ہونی جے۔ بڑی اچھی گل آ، پتنگ بازی کوئی اچھی گل نہیں ہیگی، لوکاں دے گلے کٹے جاندے، بڑا نقصان ہوندا وا تے اس کر کے جیہڑا نا ایہناں توں بچنا ای چنگا۔ لو جی، کالے چوچے وی ایہناں نے اندر وڑے ہوئے سی۔ چل بئی، چل، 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 چل۔ مرغا نہیں ماردا، مار لے کے مرغی سلیٹی ماردی اے۔ ایہہ لڑدیاں دونوں مرغیاں آپس دے وچ۔ ہاں جی، ہاں جی، اندر جا کے ہن شوخی کریو۔ چلو، چلو، ہن اندر جا کے شوخی کریو۔ ہور وی بڑے کم آ۔ چل، چل، نی توں وی اندر۔ اوہ لے، اوہ نکل گئی باہر۔ ایہہ مرغی اوہنوں ماردی آ۔ ایہنے ماشاءاللہ چار آنڈے دے تے لگاتار، اللہ رکھے خیر تے۔ لو جی، ایہہ وی چلے گئی اندر ہن۔ چلو، ہن ایتھے بہت آرام کرو ذرا ہن تسیں۔ باقی بہت سارے دوست ایہناں دے بارے وی مینوں پچھ رہے آ کہ ارسلان بھائی، ایہہ تسیں رکھنے آ، کی کرنے آ؟ جناب، میں سیل واسطے لئے آ تے سیل ای کرنے آ۔ ایہدے وچ صرف تن جوڑے اپنے کول رہ گئے، تن میل تے تن فیمیل آ، ٹھیک اے۔ جس دوست کسے نے لینے ہون، میرے نال رابطہ کر لے۔ سنگل بچہ 40,000 روپے دا ملنا، جوڑا 70,000 روپے دا، ٹھیک اے۔ پنک نوز دے وچ وائٹ گلٹیر بچے آ۔ ایہہ جس وی نے وی لینا ہووے، ساڈے نال رابطہ کر لوے۔ جداں ای چوچے اودھروں نکلے، ماشاءاللہ ہرے نوں ویکھ کے تے میں کہندا بہت خوش ہوندے آ۔ اینے بکری خرگوش نہیں کھاندے جنے خوش ہو کے مرغے کھاندے آ۔ تے ابو کہندے بھئی ایہنوں اتوں لاہ دے، کہندے بھئی تھوڑے جیہے پونے تے ایہنوں تھلے پا دیوے تے ایہناں نوں ایتھوں لاہ دے، ایہہ نہ ہووے پٹھے سارے خراب کر دین تے بٹھاں کر دین۔ ویسے تاں اوہناں نے پتے وی پائے آ، بہرحال ایہہ کہ اپنا ایہناں نے نا اوہ وی پائے ہوئے، ویکھو تھلے کھلارے، چوچے کھان لگے، مگر ایہناں نوں شوق آ برسن دا۔ لو جی تسیں برسن کھا لو، کھا لو برسن۔ ہن نہیں کھانا ہیگا، بس ایہناں نے لگدا خراب ای کرنے سی۔ ایدھر آ گیا جی ماشاءاللہ، آ کے پتے پُتے بوٹی شوٹی کھلاری اے۔ بڑے شوق نال ہرا ایہہ کھاندے آ، جنے شوق نال آہ کھاندے نا چوچے۔ اور ماشاءاللہ لنڈی دی وی پوچھ نکلنی شروع ہو گئی، جداں دی باہر پھرن لگی نا۔ جانور، پرندہ، مرغیاں کھلے چ خوش رہندیاں نیں۔ اک دوست نے دیکھ کے دسیا، اوہنے کہیا جی ارسلان بھائی تہاڈے آہ وی ماشاءاللہ دوویں نر نیں، تے مینوں تے جوڑا لگدا سی نر مادی، پر عثمان بھائی اودوں آئے سی، اوہنے کہیا جی دوویں نر وا۔ میں کہیا چلو اللہ خیر کرے، نر نکلن، مادیاں نکلن، تندرستی والے، زندگی والے ہون بس۔ لو جی ماشاءاللہ، پچھانو ایہناں وچ ہن ماں کیہڑی، باپ کیہڑا، بیٹا کیہڑا، دھی کیہڑی اے۔ ہاں جی، اوہدے اڈن دا پتا لگ گیا ہونا کہ اوہ آ وڈا بچہ۔ تے ماشاءاللہ بچہ وی ویکھو وڈا ای ہو گیا جی، بچے دا وی ہن پتا نہیں لگدا۔ ایہہ جدن تھلے لاہتا تے مڑ کے ایہنے اتے نہیں چڑھنا ہیگا۔ کھرلی ساڈی ساری مشین تباہ کر دتی، بہرحال ایہہ کہ سانوں تحفے طور ماشاءاللہ ایڈا سوہنا لکیاں نے بچہ دے دتا جی۔ پچھلے ولاگ تسیں ویکھیا ہونا، ایتھوں ہر شے ریموو کر دتی اے، ٹھیک اے۔ تے ریموو کرن توں بعد جناب سوٹیاں شوٹیاں اودھر لا تیاں تاکہ کبوتر شبوتر اودھر ای رہن، ذرا ایدھر نہ ای آؤن۔ تے باقی ماشاءاللہ ویکھو ذرا، ایہناں کچھ کڈھیا کہ نہیں؟ نہیں، نہیں، ایہناں دیکھو آنڈا اپنا لے کے بیٹھے ہوئے آ۔ تہانوں اک گڈ نیوز سناؤنا ہن میں۔ میں آ نہیں سکیا، اوہ اپنی ویڈیو نہیں بنا سکیا۔ آہ ویکھو پہلے ماشاءاللہ خرگوشنی اے، اور جینوئن گل آ ایہہ سنے والی۔ جدوں میں آ کے ایہنوں پٹھے پائے آ نا، ٹھیک اے، تے ایہہ ایدھروں جا رہی، ایدھروں آئی اے ایس سائیڈ توں، ٹھیک اے جی، ایس سائیڈ توں آئی اے تے ایہہ بیٹھی ہن ویکھو، ایہہ اندر بیٹھی ہوئی اے۔ تے ایہناں دی ہن آپاں جگہ بنانی، انشاءاللہ کل ایہناں دی جگہ بنانی تاکہ بچے دیوے تے وی جگہ جیہڑی بالکل ریڈی ہووے۔ تے ایہہ خرگوش دوسرا ایہنوں ماردا وا تے ایہہ جناب عالی ایتھے پہنچیا ہویا، ٹھیک اے۔ ایہناں دے وچوں خرگوش وی اک کرنا، جے تے اوہنے بچے دے دتے تے فیر وائٹ رکھاں گے، ایہنوں کسے نوں دے دیاں گے۔ اک دوست نے کہیا سیگا، ارسلان بھائی میرے پاس میل نہیں ہے، میرے پاس فیمیل ہے، تے وی تسیں میرے نال رابطہ کر لو، میں تہانوں جناب میل گفٹ کر دیاں گا، ٹھیک اے۔ تے باقی تہانوں گڈ نیوز سناؤنی سی، کیہڑی ٹوکری سیگی؟ ہاں، آہ ٹوکری جیہڑی سیگی، ایتھے اتے لگی، ایتھوں ڈگی ہوئی سیگی بھائی۔ تے جدوں میں ٹوکری چک کے لاہی اے، سائیڈ تے رکھی اے، میں وچ کی دیکھیا ماشاءاللہ کہ اللہ دے حکم نال دو بچے نکلے ہوئے آ۔ ایہہ ویکھو ماشاءاللہ، ٹھیک اے، دو بچے نکلے آ۔ تے بچے پتا نہیں ٹھنڈ نال کنب رہے جاں ویسے کنب رہے آ۔ تے نکلے وی لگدا رات آ یا اج کتے نکلے، تازے ای بچے نکلے ماشاءاللہ۔ اور ایہہ اڈنے والے جوڑے دے آ، ٹھیک آ، مطلب سارے ای اڈدے ہوندے، مگر اوہ کالے براؤن جیہڑے جوڑے نیں نا، ایہہ ایہناں دے آ، اک ایہدے تے اک ایہدے۔ ایہہ جیہڑی بیٹھی ہوئی اے، ایس جوڑے دے بچے نیں۔ ایہہ تے میں خود بچہ وا، ایہہ ننگا اک ایہہ تے اک اوہ زمین تے بیٹھا جیہڑا، اوہ ایہناں جوڑیاں دا بچہ۔ ہن میں ایدھروں اڈانے آ تے ایہناں ایدھر ہونا وا تے ایہنے اپنے بچیاں کول آپے اڈ کے جا کے چل جانا، دیکھیو۔ تے ہاں جی، بالکل جی، ایہہ مادی اے جیہدے بچے آ۔ اور ماشاءاللہ ایہدا بڑا اچھا رزلٹ آ۔ ایتکی اڈا کے ویکھاں گے۔ ایہدے دو بچے ہونے ایتھے پہلے پھردے، ایہہ اک ایہہ کالا وائٹ تے اک اوہ پرے جیہڑا۔ ایہہ دونوں بچے ایہناں دے آ تے ایتکی اڈا کے ویکھاں گے، اللہ خیر کرے ایہناں نوں، تھوڑے تکڑے ہو جان، کی پرفارمنس دیندے آ۔ تے ہن وی کڈھ رہے، بہرحال ایہہ کہ میرا دل آ کہ اک دفعہ بندہ کسے چیز the performance check کر لے نا، فیر اس جوڑے نوں آپاں سیو کراں گے، ایہدے اگے بچے لواں گے، ٹھیک اے۔ تے تاکہ اڈاؤن دا وی تھوڑا بہتا شوق ہووے، باہر بناواں گے ایہناں واسطے کیج، جتھے اڈ کے بچے اپنی مرضی نال خود ای آ کے بہہ جان۔ ہن ماشاءاللہ کالا مرغا وی ڈیورم کیتا، یعنی صفائی کیتی، اگے نالوں کافی زیادہ بہتر ہو گیا جی۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، دعاواں چ یاد رکھیو۔ ماشاءاللہ بڑی مینوں دلی خوشی ہوئی اے، ٹھیک اے، کہ کل اپنا ساڈی جیہڑی عجوہ، جیہدا ناں رکھیا میں بکری، ماشاءاللہ اوہنے اک بڑا پیارا ای بچہ دتا، انمول تحفہ دتا سانوں ماشاءاللہ۔ اور انمول تحفے توں یاد آیا کہ ایہدا ناں انمول نہ رکھ دئیے، کیونکہ پہلی دفعہ کنے سالاں بعد جا کے ساڈے ایتھے ڈیرے تے کسے بکری نے بچے دی پیدائش ہوئی اے جناب۔ اگے بکریاں لئیاں، بھیڈاں لئیاں، نقصان ای ہویا، کوئی فائدہ نہیں ہویا۔ تہاڈی دعا نال ماشاءاللہ لے کے آئے آں، ٹھیک اے۔ اور الحمدللہ نے بچہ وی ساڈے کول آ کے دتا۔ ہن دعا اللہ کرے تندرستی ہووے۔ انشاءاللہ آہستہ آہستہ بکریاں دا بڑا اک اچھا شوق آ۔ تے انشاءاللہ نال نال ایہنوں وی ودھاواں گے۔ بہرحال اس بچے تے محنت کرن توں بعد، کیونکہ بکری جیہڑی اے بغیر ایکسپیرینس توں نہیں رکھ سکدے تسیں، ٹھیک اے، تے ایہدے تے تہانوں نقصان ای ہوندا ایہدے وچ۔ اور ایہدی اچھی کیئر کراں گے، بچے دی وی، ماں دی وی۔ اللہ پاک ایہنوں تندرستی دیوے۔ کمنٹ کر کے دسیو انمول نام کیسا جے۔ باقی نیکسٹ ویڈیو وچ ملاں گے۔ دعاواں چ یاد رکھنا، ویر ارسلان نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔